سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ میں ایہناں دوستاں، بزرگاں، صاحباناں دا بہت شکریہ ادا کرنا، جیہڑے میریاں کہانیاں تے داستاناں سندے نیں تے نال فرمائشاں وی کردے نیں۔ اج میں جناب دی خدمت وچ اک نویں داستان لے کے آیا، جیہدا ناں اے پینڈو بادشاہ۔ اک پنڈ وچ سدھا سادہ بندہ سی، جیہدا ناں سی رلدو۔ اوہ اک دن اپنی ماں نوں کہن لگا، میں اپنی ماسی نوں ملن جانا اے تے مینوں پنیاں بنا دے، میں راہ وچ کھاندا جاواں گا۔ اودوں پرانے دور سن، گڈیاں موٹراں نہیں سن چلدیاں، ادھ لوک پیدل ای سفر کردے سن۔ کسے نے چنے لے لینے، کسے نے پنیاں بنا لینیاں تے راہ وچ کھاندیاں جانا تے اپنی منزل تے پہنچ جانا۔ آ تے رلدو دی ماں نے پنیاں بنا دتیاں تے جس ویلے گھروں ٹرن لگا، اوہدی ماں نے ایہہ گل آکھی، کلا جائیں، کسے نوں نال لے کے توں نہیں جانا۔ آ تے رلدو پنیاں لے کے تے ٹر پیندا اے تے جس ویلے ٹریا جاندا اے تے راہ دے وچ اوہنے ویکھیا تے اوہنوں اپنا پرچھاواں نظر آیا۔ کہن لگا، ماں نے کہیا سی بندہ نہ نال لجائیں، آہ بیلی ہر کتھوں رل پیا؟ اوہنوں فٹافٹ ادھیاں پنیاں کڈھ کے دے دتیاں۔ آکھن لگا، یار آ لے پنیاں کھا لے تے میرے نال نہیں توں جانا۔ آ تے رلدو ادھیاں پنیاں اوہنوں دے کے پرچھاویں نوں تے اگانہہ ٹر پیا۔ تے جس ویلے میل کو گیا تے ویکھیا تے پرچھاواں فیر نال۔ آہندا، ایہدا بیڑا ترے، ساریاں پنیاں کھا آیا فٹافٹ۔ اوہ دوجیاں وی پنیاں دے دتیاں۔ آہندا، یار آہ وی پنیاں لے لے تے میری جان چھڈ دے۔ اوہ وی اوہنوں پنیاں دے دتیاں تے رلدو اوتھوں اگانہہ ٹر پیندا اے تے ماسی دا پنڈ نیڑے آ جاندا اے۔ آد اتوں ہنیری مینہ طوفان آ جاندا اے تے پنڈوں باہر اک ڈھارا سی۔ آد رلدو نے سوچیا، میں ڈھارے وچ کھلو جانا۔ آد جسے رلدو ڈھارے وچ وڑیا، اگے وچ اک کھوتا وی کھڑا سی۔ تے رلدو نے سوچیا، چلو ہنیری طوفان مینہ جس ویلے رک جائے گا، میں وی ٹر جاں گا۔ تے صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں تے شاعر ایتھے کی لکھدا اے؟ گھروں ٹریا رلدو تے اوہ ول ماسی دے جاندا، راہ وچ آ گئی مینہ ہنیری تے پین لگ پیا پھانڈا۔ بھجیا بھجیا رلدو اوہ تے ڈھارے دے وچ جاندا، کھوتا اوتھے ڈٹھا اوہنے پھردا جان لکاندا۔ رکیا مینہ تے ٹریا رلدو ڈھولے ماہیے گاندا، گھر ماسی دے اپڑیا جس دم کندھ اولے لک جاندا۔ آ رلدو اپنی ماسی دی کندھ دے نال لک کے تے اپنی ماسی دیاں تے ماسڑ دیاں گلاں سندا اے۔ آ تے رلدو دا ماسڑ اوہدی ماسی نوں کہن ڈیا اے، مینوں روٹی دے۔ اوہ آہندی، بھڑیا آٹا مکا سی، میں گوانڈھیاں ولوں دو روٹیاں آندیاں نیں تے سالن وی لے کے آئی آں تے نال لسی وی لے کے آئی آں۔ آ تے رلدو نے ساریاں گلاں سن لئیاں تے نال ای کنڈی کھڑکا دتی تے ماسی فٹافٹ اٹھی، آ کے بوہا لاہیا تے رلدو نوں ویکھیا تے اوہنوں بڑا چاء چڑھیا تے رلدو نوں اندر لے گئی تے رلدو منجی تے بہہ جاندا اے۔ آہندی، پترا، روٹی کھانی آ؟ اوہناں، ماسی، روٹی تساں مینوں کی کھوانی اے؟ گوانڈھیاں ولوں توں دو روٹیاں لیائی ایں تے سالن وی لے کے گوانڈھیاں ولوں آئی ایں، لسی وی گوانڈھیاں ولوں لے کے آئی ایں۔ آ تے اوہدی ماسی حیران پریشان ہو گئی۔ آہندی، ہائے میں مر گئی، میرا بھنیواں تے دلاں دیاں بجھن لگ پیا اے۔ صادق بھٹی پیش کردا اے تے شاعر ایتھے کی لکھدا اے تے اوہ کی لکھدا اے۔ ماسی اوہدی روٹی سجنو کل دی نہیں پکائی، سالن منگ گوانڈوں آندا، لسی دونے پائی۔ بہہ جا پترا، اج کیویں یاد ماسی دی آئی؟ آکھیں تے میں روٹی دیواں سجری اج بنائی۔ کہندا، ماسی نہ کر گلاں، توں نی اج پکائی۔ آنڈھ گوانڈوں روٹی منگے، کر نہ توں وڈیائی۔ آ ماسی نے اینی گل سنی، آہندی، ہائے میں مر گئی، تینوں کیویں پتہ لگ گیا؟ آہندا، ماسی، میں دلاں دیاں گلاں بجھ لینا۔ اینیاں گلاں ہو رہیاں نیں تے گوانڈھوں اک مائی نے گل سنی، اوہناں دے گھر آ جاندی اے۔ آ تے اوہدی ماسی آہندی اے، میرا تے بھنیواں جیہڑا دلاں دیاں گلاں بجھ لیندا اے۔ اوہ مائی آہندی اے، میں تے تاں مناں گی ساڈا کھوتا کل دا گواچا اے، جے تیرا بھنیواں سانوں دس دیوے کھوتا کتھے وے، میں تے تاں مناں گی کہ دلاں دیاں جاندا اے۔ ایتھے شاعر کی لکھدا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ سن کے گلاں اک گوانڈن کول اوہدے آ جاندی، ماسی اوہدی مائی دے اگے رلدو دے گن گاندی۔ بھانجا میرا جانی جان اے، اوہنوں آکھ سناندی، جیہڑی گل ایہہ مونہوں کڈھدا پوری ہو جاندی۔ اگوں مائی کہندی، بھینا پا نہ توں ہنیر، کھوتا جد گواچا ساڈا ہو گئی واہوا دیر۔ دسے اوہدا پتہ جے مینوں، میں مناں گی فیر۔ کہندا رلدو کر نہ گلاں، لبھ جاوے تے فیر۔ کھوتا تیرا باہرے پنڈوں لوکاں لینا گھیر، جا کے دارے وچوں لبھ لے، کر نہ ایتھے دیر۔ آ مائی نے رلدو دی گل سنی، اوہنے اپنے نال بندے نوں لیا تے پنڈوں باہر جا کے اوہناں کھوتے نوں جا کے ڈھارے دے وچوں کڈھ کے لیندا تے مائی نے پورے پنڈ دی دہائی پا دتی۔ ایہہ واقعی رلدو دلاں دیاں گلاں جاندا اے۔ ساڈا کھوتا کھڑیچا سی تے لبھ گیا۔ آ گل ٹردی ٹردی بادشاہ کول پہنچ گئی۔ بادشاہ دی رانی دا نو لکھا ہار کھڑیچا سی۔ اوہنے سپاہیاں نوں گھلیا۔ اوہناں آکھیا، جاؤ ہاں یار، اوہ رلدو اک پنڈ وچ آیا، اوہ آہندے دلاں دیاں بجھدا اے۔ سپاہی جاندے نیں تے رلدو نوں لے کے آؤندے نیں تے بادشاہ نوں کی آہندا اے؟ بادشاہ آکھے، ہار سونے دا کل دا یار گواچا، نہ ملکاں نوں چولا سجدا، نہ سجدا اوہنوں لاچا۔ آ بادشاہ نے رلدو نوں کہیا، تینوں 8 دناں دا موقع دینا، جے نہ ہار لبھ کے دیویں، تیرا سر لاہ دتا جاوے گا۔ اونا جکر تینوں آ شاہی کمرہ دینے آں، آدھے ون سونے شاہی کھانے کھا، تے تینوں 8 دناں بعد میں پچھاں گا۔ آ رلدو تے پریشان ہو گیا، آہندا، لے وی ہن میں مریا مرایا واں۔ صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ سن کے گل شاہ دی اوتھے رلدو بہتا ڈریا، کہن لگا، او لے ہاں رلدو، ہن توں پکا مریا۔ کہندا رلدو اپنے آپ نوں، ہن نہ بچدی جندے، ایتھے ہن بے موت مریں گا اپنی ماں دے چھندے۔ آ جیہڑی گولی رلدو دی روٹی لے کے آؤندی سی، اوہدا ناں سی جندو۔ اوہ رلدو دیاں گلاں سن کے ڈر گئی تے کہن لگی، بابا جی، مینوں معاف کر دیو، مینوں نہ ماریا جے، ہار میں چوری کیتا اے۔ تے رلدو نے آکھیا، تیری جان تاں بچے گی کہ جتھوں ہار چک کے آندا ای، جا کے اوتھے دھر آ۔ آ تے رلدو بڑا خوش ہویا، اوہنے وی گل میری واہوا بن گئی اے۔ آ گولی نے جتھوں ہار چکیا سی، اوتھے جا کے رکھ آؤندی اے۔ تے اوہ کیویں رکھ کے آؤندی اے، صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ جندو سی نوکرانی اوتھے گلاں سن کے ڈر گئی، چکیا جتھوں ہار سی تتی اوتھے آ کے دھر گئی۔ آ رلدو نوں 8 دن پورے ہو گئے تے بادشاہ نے سپاہیاں نوں گھلیا وی رلدو نوں ذرا لے کے آؤ ہاں۔ آ رلدو نوں لے کے آئے تے بادشاہ نے کہیا، رلدو دس ہاں ہار کتھے وے؟ اوہنے آکھیا، جی اپنے سوگ وچ جا کے ویکھو تے تہانوں ہار لبھ جائے گا۔ آ بادشاہ نے اپنی رانی نوں کہیا، رانیے، اوہ صندوق ویکھ ہاں جیہدے وچ تیرا ہار سی۔ رانی نے کھولیا تے ہار وچ پیا تے بادشاہ بڑا خوش ہویا تے رلدو نوں اپنے نال تخت تے بٹھا لیندا اے۔ آ تے رلدو نوں کس طرح بٹھاندا اے تے صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں تے شاعر کی لکھدا اے؟ خوش ہویا فیر بادشاہ اوہنوں تخت نال بٹھایا، کرے سلام ہر کوئی اوہنوں وچ دربار دے آیا۔ جس ویلے 2-3 دن لنگھے تے رلدو پریشان ہو گیا، آدھوں تنگ پے گیا تے بادشاہ نوں آہندا اے، جیویں بادشاہ مینوں اجازت دیو، میں اپنے گھر جانا اے، میں اپنی ماں توں اسڑ پیا واں۔ آدھے رلدو بادشاہ نوں کی کہندا تے صادق بھٹی پیش کردا۔ کہندا رلدو بادشاہ تائیں، میں اپنے گھر نوں جانا۔ پایا سی اوہنے گل وچ اپنے جوگیاں والا بانا۔ کہندا بادشاہ رلدو تائیں، ہن توں کتھے جانا؟ رہ کے ایتھے کھا توں بابا ون سونا کھانا۔ آ رلدو بادشاہ کولوں جان دی اجازت منگدا اے تے بادشاہ اوہنوں جان نہیں دیندا تے رلدو بڑا پریشان ہو جاندا اے۔ آہندا، میں واپس جانا اے، ایہہ مینوں جان نہیں دیندا، میں بادشاہ کولوں کس طرح جان چھڈاں گا؟ آدھے رلدو دل وچ سوچدا اے، بادشاہ کچہری وچ آئے گا، میں ایہدی بے عزتی کراں گا تے آپے مینوں اجازت دے دیوے گا۔ آدھے اودھروں بادشاہ کچہری وچ آ جاندا اے تے رلدو اوہدے منہ تے چنڈ مار دیندا اے تے صادق بھٹی دسدا اے تے شاعر کی لکھدا اے۔ رلدو اک دن بادشاہ نوں چنڈ چا اوتھے ماری، ڈگی اوہدی پگڑی تھلے کھلر گئی سی ساری۔ وچوں نکلیا سپ سی جیہدی لاہ تے کالی دھاری، ویکھ کے بادشاہ سپ دے تائیں چابک اوہنوں ماری۔ اج بچایا پیر میرے نے مینوں پہلی واری، اج توں تیری ہو گئی بابا میری دولت ساری۔ آ بادشاہ بڑا خوش ہویا۔ رلدو نے جس ویلے ایہہ کم کیتا تے بادشاہ اپنے وزیراں مصدیاں نوں سد کے ایہہ گل دسی، آکھیا، میرے پیر نے میری جان بچا لئی اے۔ آدھے وزیر وی سارے خوش ہو گئے تے رلدو اوتھے بڑا پریشان ہو جاندا اے۔ آ رلدو آہندا اے، ایہہ کم تے میں ایسوں کیتا سی بئی میری جان چھٹ جائے گی، پر میں بھیڑا پھس گیا واں۔ آ رلدو سوچدا اے، ہن میں ایہدی بے عزتی ایہدی رانی دے سامنے کراں گا، شاید میری جان چھٹ جائے۔ آ بادشاہ تے اوہدی رانی اپنے کمرے وچ بیٹھے نیں۔ رلدو جا کے رانی دی بانہہ پھڑ کے تے اوہنوں باہر کھچ کے لے آؤندا اے تے بادشاہ وی پچھے آ جاندا اے۔ جس ویلے اوہ پچھے آ جاندا اے، جیہڑے کمرے وچ بیٹھے سن، اوہدا اشتیر ٹٹ جاندا اے تے چھت جا پیندی اے۔ بادشاہ رلدو دے پیریں جا پیندا اے، آہندا، لوکو، میرے پیر نے مینوں دوجی واری بچا لیا۔ آدھے بادشاہ بڑا خوش ہوندا اے، رلدو نوں اپنے تخت تے، اپنی کرسی تے بٹھا دیندا اے۔ اودھروں بادشاہ دی دوسرے ملک نال جنگ سی، اوہناں نوں خط بھیج دتا بئی آ کے ساڈے نال جنگ کر لے۔ آدھے اوتھے جنگ دے نغارے وج گئے تے بادشاہ دے وزیر کہن لگے، تیرا جے ایڈا ای پیر اے تے کلا جا کے جنگ لڑے۔ آ بادشاہ دا اک تیز گام گھوڑا سی تے بادشاہ دے سپاہیاں نے رلدو نوں گھوڑے دے اتے بٹھا کے تے اوہنوں رسے دے نال بنھ دتا۔ آدھے رلدو نے سوچیا، خورے میری اس طرح ای جان بچ جائے گی تے میں اپنی ماں کول ٹر جاں گا۔ آدھے رلدو گھوڑے اتے بیٹھا اے تے گھوڑا بڑا تیز بھجا جاندا اے تے اگے راہ وچ اک ککر آ گیا۔ رلدو سوچدا اے، میں اس ککر دے ٹاہن نوں ہتھ پا لینا تے گھوڑا آپے اگانہہ نکل جائے گا۔ جس ویلے رلدو نے ٹاہن نوں ہتھ پایا تے ککر جڑاں توں پٹیا گیا تے ککر نال ای بھجا جاندا اے تے رلدو طوفان بن کے لگا جاندا اے تے دھوڑ دھمائی جاندا اے۔ تے اگلیاں فوجاں نے ویکھیا، اوہناں آکھیا، کی بلا آ رہی اے؟ اج اگلیاں فوجاں ویکھ کے نس گئیاں، نہ اوتھے بندہ رہیا، نہ کوئی پرندہ رہیا۔ آدھے گھوڑا رلدو نوں لے کے واپس آ رہیا اے تے بادشاہ نوں اطلاع مل گئی، تیرا پیر جنگ جت کے واپس آ رہیا اے۔ تے اوتھے خوشی دے نغارے وج گئے۔ آدھے اوتھے بڑے جشن ہوئے تے بادشاہ اوتھے رلدو نوں اپنی لڑکی دا رشتہ دے دیندا اے تے نالے اپنے تخت تے اوہنوں بٹھا دیندا اے تے رلدو نالے اپنی ماں نوں اپنے کول بلا لیندا اے۔ آدھے رلدو بادشاہ بنن دی خوشی وچ سارے قیدی رہا کر دیندا اے۔ لو وی میرے سجنو، مترو، بیلیو، ایہہ سی پینڈو بادشاہ دی کہانی۔ امید اے کہ ایہہ کہانی تہانوں ضرور پسند آئی ہووے گی۔ اس دے نال ای صادق بھٹی نوں، لالا جی نوں تے شاعر نذیر سلطانی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔